سنا۔ کیا حال ہے؟ ٹھیک ہے؟ ویڈیو بنانا؟ ہاں، ویڈیو۔ ہور صحتاں تے پئی تاں؟ سنا۔ اللہ دا شکر۔ پٹھیاں نوں پانی دوجا دتا کونی؟ دتا ہے۔ اکلا ہی او، کدھر گیا بابا؟ اچھا۔ گوہا سٹن والے آں، زندہ باد۔ کم ہونا چاہیدا ہے۔ ایہہ کیہڑا ماڑا کم ہے؟ محنت چ کوئی، کے کہندے نیں جیہڑا ہے نا۔ جنہیں ویڈیو ویکھنی ہے تے اوہ پیسے وی دوے تے لائک we کرے تے فالو we کرے۔ زندہ باد، سبسکرائب وی کرے چینل نوں، ہیں۔ پیسے دوے، ہاں جی۔ اچھا، اچھا۔ جنہیں تباہی پھیر لئی اپنی۔ ہاں، کم کر کر کے۔ کتھے نیں گھر اپنے؟ لاہور۔ لاہور؟ زندہ باد۔ بڑی مار کیتی جے، ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امید ہے ساری فیملی ٹھیک ٹھاک ہوسی، اللہ دا شکر ہے میں وی ٹھیک ٹھاک ہاں۔ اللہ دا نام لے کے اج دی ویڈیو کرنی شروع۔ اچھا جی، دن ہے اج منڈے دا، 3 نومبر 2025، ٹائم ہو گیا جی 9:30 دا۔ مال ہن جیہڑا چھپڑے پہنچ آیا۔ میں اگے اگے نکل آیا کیونکہ مجھاں جیہڑا نا چھپڑے چ نہیں وڑدیاں تے ہن واڑنے آں۔ شاہ شاہ، شامی جیہڑا نا، شامی تے نہیں واڑی دیاں ہے وی، مرضی نال جے کسے مجھ وڑنا ہووے تے وڑ جے۔ بہرحال ایس ویلے ڈکا دے کے جیہڑا نا وچ واڑی دیاں، کیونکہ پانی شانی پی لیندیاں تے اونج وی دھپ اے، پالا ایڈا جیہڑا دیہاڑی کونی، جھٹ جے کھل جاندا ہے۔ تے شامی ظاہر ہے فیر جیہڑا نا شام ہوئی ہوندی، ٹھنڈ ہوندی۔ دیکھیا مجھاں ہن کھلو رہیاں نیں، دل نہیں ایہناں دا پیا کردا۔ چل کٹیے، توں نکل جا باہرو باہر۔ تسی تے چلو نا، دیہاڑی لیٹ دیاں تے ہن حوصلہ نہیں پیندا پیا پانی چ۔ شاہ شاہ سو سو، توں نکل جا باہرو باہر ہی۔ چل ہاں، توں وی آ بھائی، تھلے ٹہل نال دیاں دے نال۔ سو۔ ہاں۔ سو۔ اچھا جی، دھپ جیہڑا نا واہوا چڑھی اے، پر مجھاں دا سٹل جیہڑا نا حوصلہ نہیں پیندا پیا وی پانی چ ٹریے، کیونکہ رات دا پانی جیہڑا تریل وی واہوا پیندی، ٹھنڈا ٹھار ہوئے۔ شاہ شاہ۔ کٹیاں تے بالکل ہی جیہڑا نیڑے نہیں پیاں ہوندیاں پانی دے۔ ادھر ٹہل نا نال دیاں دے نال۔ ویکھ پالا پیا لگدا ایہناں۔ لا لو تاری کے، شامی تے اونج نہیں نا وڑدیاں تسی۔ شاہ شاہ۔ اچھا جی، دھکے نال جیہڑا نا واڑیاں نیں، مجھاں دا دل نہیں آ وڑن۔ نہ نہ، باہر نکلی۔ شاہ شاہ شاہ۔ توں آ جا کٹی۔ شاہ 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 شاہ۔ لا وا توں وی تاری۔ اج ڈوگی وی آیا نال جی، پہلے دن مال۔ لا لا، لا لا تاری۔ آ جا نا وچ۔ چل آ جا۔ میں آکھیا بہنے والی گل کونی، ٹپ ٹپ لگیاں ہوئیاں۔ شاہ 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 شاہ۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ سو۔ شاہ۔ ایہہ جوانا، وڑ سڑی آئی کئے۔ اوئے اپنا کونی جے ایتکی۔ ہلا ادھر نلے ول۔ اچھا۔ آہو، اگوں سیال لما ہلی۔ اچھا، بوہے اگے ہے۔ او بوہے اگے ہے۔ اوئے، او بدل کنی جو اوتھے نیڑے چنگا ہے۔ ہاں۔ اچھا جی، کماد جیہڑا ہے نا ساڈے ایریے چ اگے پہلاں کسے وقتاں چ لگدا ہا، بہرحال ہن ساڈی اوہ جیہڑا نا پہلاں بالکل بچپن توں دیکھدے آئے آں کہ اک دو گھر بس لاندا ہا اوتھے، اوہ وی پنڈ دے نیڑے۔ بہرحال 2-3 سال ہو گئے نیں، پہلاں اک واری جیہڑا نا 2-3 سال پہلاں بھکھ بہت زیادہ پے گئی، نہ سکا ہا، کیونکہ ٹانڈے جیہڑے نیں اوہ ہی زیادہ ہوندے نیں ساڈے ایریے چ۔ سیال واسطے فیر مال ڈنگر واسطے جیہڑا نا بندے اکٹھے کر لیندے۔ تے نہ ہی کوئی ہرا بچیا، کیونکہ بارش نہیں ہوئی۔ ساڈے ول جیہڑا نا بارش ہو جے تے فصل ہو جاندی، بارش نہ ہووے تے سمجھو فصل نہیں ہوندی، کیونکہ پانی جیہڑا نا بہت ہی گھٹ ہے۔ تے 2-3 سال توں کم شروع ہویا کماد دا، تے ہن الحمدللہ پنڈ دے چونہہ پاسے جیہڑا نا بندیاں نے مال ڈنگر واسطے کماد لانا شروع کر دتا، کیونکہ کماد جیہڑا نا ایسی فصل ہے کہ ایہہ ڈکا وی کردا ہے تے اونج وی جیہڑا ڈنگر ایہدے نال جلدی رج رہندا، کیونکہ ڈاڈھا ہوندا ہے۔ تے ہن الحمدللہ جیہڑا جدھر نظر ماریے کماد جیہڑا تھوڑا باہلا لگیا ہی ہوندا ہے۔ تے ہن بندیاں نے ٹائم نال ہی، کیونکہ ہن وی جیہڑا نا ٹانڈے جیہڑے نیں کباڑے، اوہ تے ختم ہو گئے نیں۔ تے ہن ہرا ظاہر ہے سکے وچ چاہیدا، بھو ہو گیا یا ٹانڈے ہو گئے، تے اوہدے وچ بندیاں نے جیہڑا نا کماد شروع کر دتا ہے، کیونکہ کماد جیہڑا ہے نا اوہ بہت ہی زبردست پٹھا ہے جی۔ اچھا جی، فصل وچ جیہڑا ملڑ ہے نا، جیہڑا روڑا ہے، اوہ بڑی زبردست سمجھو کھاد ہے۔ تے فصل گڈن توں پہلاں جیہڑا نا روڑا جے سٹیا ہووے۔ زندہ باد۔ اچھا جی، جیسا کہ تہانوں پتہ ہے، ہن جیہڑا نا بجائیاں دا کم شروع ہے، زیادہ تر تے کنکاں گڈ کیتیاں نیں، پر جیہڑیاں رہندیاں نیں نا، اوہ زیویاں تیار کرن واسطے ملڑ پئے سٹدے نیں جوان۔ تے ایہہ جیہڑی کھاد ہے نا، ایہہ نیچرل کھاد ہے تے زبردست جیہڑا نا، ایہہ سمجھو فصل واسطے کھاد ہے۔ اچھا جی، جنے تیز نیں، جنیاں نے جیہڑا نا اوہ اوتھوں شروع کیتا ہے، ایتھوں آون تائیں میرے خیال تھوڑے روڑا رہ گیا نا اکو پھیرے چ، کیونکہ لما چکر لایا نے۔ جان دو سو ایندے۔ کنے کو پھیرے بن جانے نیں؟ ترے ہور۔ جی اے جوانو، حالی کر چھڑی جے، ہیں؟ گوہا سٹن والے آں، زندہ باد۔ کم ہونا چاہیدا ہے۔ ایہہ کیہڑا ماڑا کم ہے؟ محنت چ کوئی، کے کہندے نیں جیہڑا ہے نا۔ ہاں، جنہیں ویڈیو ویکھنی ہے تے اوہ پیسے وی دوے تے لائک we کرے تے فالو we کرے۔ زندہ باد، سبسکرائب وی کرے چینل نوں، ہیں؟ پیسے دوے، ہاں جی۔ اچھا، اچھا۔ جنہیں تباہی پھیر لئی اپنی۔ ہاں، کم کر کر کے۔ کتھے نیں گھر اپنے؟ لاہور۔ لاہور؟ زندہ باد۔ بڑی مار کیتی جے، ہیں؟ مریم نواز صاحب ہوراں نوں چاہیدا روپیہ کوئی 50 لکھ دینا۔ ایہہ غریباں بندیاں نوں۔ ہاں جی۔ مدد کرنی۔ انجے گل ہے۔ مزدور بندیاں the help جیہڑا نا، اوہ تاں کرنی چاہیدی نا۔ او تیری خیر، تھوڑا تھلے کر۔ تے کنیاں کو ٹرالیاں ہور ہو جانیاں نیں؟ دو یا تن ہو جان۔ ہور ایتھے ہی لیاونیاں نیں۔ چلو، کے ناں ہے اپنا؟ قربان علی۔ قربان علی جی، ایہہ قربان علی۔ نہیں، اوہنے دسیا سارا جیہڑا نا، کہندا غریباں بندیاں دی مریم نواز نوں مدد کرنی چاہیدی۔ میں کہیا کردی تے پئی اے کہ ہور کس طرح کرے۔ تے کنیاں کو ٹرالیاں ہو جانیاں نیں ہور؟ کردی اے پئی اوہ، ٹرالیاں دو ترے نیں جے۔ اچھا۔ اوہ میں کہیا ایہدے چ کوئی پائیے تاں ہی ہونا، کے ہونے ہونے۔ فصل اونج تے نہیں نا ہوندی۔ نالے ایہہ جیہڑا روڑا ہے نا بھائی جی، ایہدے نال کھاداں شاداں تے نہیں نا رلدیاں۔ ایہہ 2 سال جیہڑا نا فصل فیر اوہ دیندی ہے زمین۔ گڈنا تے فیر ہوندا تے فیر ایہہ تے ہونا۔ تے کے کونی کنک ہی؟ اوہ ایتھے گڈا۔ پٹھا تے تھا ہی ہے نا۔ ہاں، کراں دے سی جی۔ اوہ پرلی چ وی توے مار گیا فیر سارا ہی؟ جی ہاں۔ اچھا۔ بل بنا گیا کہ۔ بل تے ظاہر ہے، اوہ سارے اودھروں پچھے۔ اوہدے وچ وی توے مارے نیں، ایہدے وچ وی، اوتھے وی مارے سی توے۔ تے زمیں ہلی جیہڑا وگی نا دو واری، فیر ہی جو ہونی۔ اچھا جی، ٹائم ہو گیا 4:15 دا، مال لے کے میں ہن آیا تے ہن لین آیا جی گھوڑی۔ کائی کدھر کہاڑیاں چک لئیاں نیں؟ سنا۔ توں ویڈیو۔ کیا حال ہے؟ ٹھیک ہے؟ ویڈیو بنانا۔ ہاں، ویڈیو۔ ہور صحتاں تے پئی تاں؟ اللہ دا شکر۔ پٹھیاں نوں پانی دوجا دتا کونی؟ دتا ہے۔ چنگے جمے نیں؟ ویکھے نہیں؟ میں تے اگلے دیہاڑے دیکھے سی اودوں اودھروں، ہاں۔ اودھروں واہوا جمدے پئے۔ ہاں۔ ہن پانی دوجے نال ہور جم گئے ہونے نیں چنگے۔ VIP۔ تے دوجے جیہڑے، اوہ جیہڑے لہندے والے؟ اوہ وی جمے نیں۔ ٹھیک نیں؟ چلو۔ اچھا، جیسا کہ تہانوں پتہ ہے، ایہہ دیہاڑے جیہڑے نیں نا، ویری بزی، خاص کر کساناں واسطے، کیونکہ مال واسطے وی جیہڑا ہے نا، پٹھا دتھا گڈنا ہوندا ہے تے اپنے واسطے وی گندم دی کاشت جیہڑی اوہ ہو رہی۔ ایہہ جیہڑا ایریا سارا نا، ایہہ پٹھے گڈے نیں، دیکھ توڑو توڑ ہے جیہڑا نالا ہے نا ساڈا، ایہدے دو سائیڈاں تے، سمجھو ایسٹ والی سائیڈ تے ویسٹ والی سائیڈ تے، دو سائیڈاں تے۔ تے الحمدللہ جیہڑے اگیترے پٹھے نیں نا، اوہ تے واہوا ہوئے نیں گٹھ گٹھ، تے جیہڑے بعد چ گڈن ہوئے نیں، اوہ ہلی سمجھو ہن جمدے پئے نیں۔ جس طرح ساڈا شٹالا جیہڑا نا، تہانوں اگلے دیہاڑے ویڈیو شیئر کیتی، اوہ ہلی جمدا پیا۔ تے زیادہ تر جیہڑے پٹھے نیں نا، اوہ اگیترے سمجھو گٹھ گٹھ ہوئے نیں۔ تے کیونکہ اگیترے جے پٹھے ہون تے فیر ٹائم نال رل پیندے نیں، اگوں سردی وی آ رہی، تے جے تھوڑے پچھیترے ہون تے فیر ظاہر ہے سردی اگوں آ جاندی، فیر ٹھہر کے جیہڑا نا اوہ لو پہلا رلدا ہے۔ 35,000۔ نال والا ولیج، اوتھے کسے جیہڑا نا مسجد نوں کٹی دتی، اوہدی بولی پیندی پئی۔ اگے میرے خیال 33 سی تے ہن 2000 کسے ودھائی ہے، 35,000 ہو گئی۔ پانی دیکھیا نالے چ چنگا پیا ہوندا۔ گھوڑی کھولنے آں، گھوڑی جیہڑا نا ایتھوں پانی پیندی، کیونکہ پانی جیہڑا وگدا پیا صاف ہی، ایتھوں جیہڑا نا پی لیندی۔ چل ہاں گھوڑیے، پی ہاں پانی جی۔ او چنگا نکلدا پیا نی۔ چلو، بارش وی بندی پئی ہے۔ ٹر، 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 ٹر۔ اچھا جی، صاف نتریا پانی ہے جی۔ اوئے اج کو پیا کہندا وا 5 تاریخ نوں دسدے نیں، میں تے دیکھیا نہیں نیٹ تے۔ ہن سوکا وی ڈاہڈا لگے آ، ہو جائے نا اک بارش تے کنکاں وی جم جاندیاں نیں، سوتر جاندیاں تے پٹھا دتھا وی ول ہو جاندا۔ ٹر، ٹر۔ چلو جی۔ اچھا جی، بارش دا موسم وی اج جیہڑا بنیا صبح دا ہی، وا وی ٹھنڈی پئی جھلدی۔ سورج ہلی واہوا باہر۔ کماد دیکھیا ماشاءاللہ جیہڑا نا ہتھ لگے نیں وی چنگا کماد۔ تے بارش جیہڑا نا چونہہ پاسے بنی ہے جی۔ چلو جی، چلو جی، چلو۔ ایہہ بابا ویہلا ہو کے پھردا پیا۔ سناؤ۔ گھوڑی کھولن۔ تریائی ہوئی ہے۔ چل نا ٹر پو۔ سناؤ، کیا حال ہے؟ اج کلے ہی ہو؟ کدھر گئے بابا؟ اچھا، ویچ آئے ہو؟ اوہ چنگا کٹا ہا پلیا۔ چلو، ہور ٹھیک ٹھاک؟ دلوں سے غم مٹاتا ہے محمد نام ایسا ہے، نگر اجڑے بساتا ہے محمد نام ایسا ہے۔ دلوں سے غم مٹاتا ہے محمد نام ایسا ہے، نگر اجڑے بساتا ہے محمد نام ایسا ہے۔ اچھا جی، امید ہے کہ اج دی ویڈیو تہانوں پسند آئی تے جے ولاگ پسند آوے تے چینل نوں سبسکرائب کر لیو۔ دعاواں یاد رکھیو، ہسدے رہو، وسدے رہو، سدا خوش رہو۔ ملنے آں انشاءاللہ very soon. See you later, alligator, in a while, crocodile.